کرونا وائرس پاروں ملکی حالات نہایت پریشان کن ہو رہے نیں۔ اک بنے تاں سٹاک مارکیٹ کریش کر گئی تے دوجے پاسے کاروباراں دا وی ستیاناس ہو گیا۔ ویاہ شادی اتے پابندی تے دفعہ 144 نے جیویں اجیہی پریشانی نوں جنم دتا ہے، جیہڑی پہلاں توں پریشان پاکستانیاں نوں ہور پریشان کر رہی ہے۔ ساڈے پاکستان دے اگے حالات ہی اوہو جیہے ہیگے نیں۔ اس توں بعد گورنمنٹ ساڈی نے 5 اپریل تیکر سارا کجھ ہی بند کرتا ہے، شادی ہال بند کرتے نیں۔ وچارے جنہاں دی شادیاں نیں، اوہ وچارے پریشان بیٹھے نیں، ٹھیک ہے۔ کاروبار دے اگے حالات کوئی نہ سن، اتوں کرونا نے ڈر گورنمنٹ نے پاتا ہے کہ جی سارے گھراں چ بند ہو جاؤ۔ کرونا دے حوالے تے ایہی کہہ سکنے آں کہ جی ایہہ جیہڑے بین لگے نیں شادی ہالاں تے، تے ساری گیدرنگ تے، ایہہ کوئی چنگا اقدام نہیں ہیگا۔ ایہدے واسطے گورنمنٹ نوں سٹیپس لینے چاہیدے سن، جیہدے چ پراپر میڈیسن تے پراپر کٹ پرووائیڈ کیتی جاندی، تاکہ اوہدی روک تھام کر سکدے، بجائے اس دے کہ تسی ساریاں نوں گھراں چ بند کر کے تے سارا مارکیٹ تے سارے دفاتر بند کر دیو۔ دیہاڑی دار طبقے دا کہنا ہے کہ پہلاں کماؤنے ساں تے کھانے ساں، ہن جے کماواں گے ہی نہیں تے بالاں نوں کی کھواواں گے؟ لوکی جیہڑے کاروبار بند کر دین گے، اوہ کھان گے کتھوں؟ جنہاں دے چھوٹے کاروبار ہیگے نیں، اوہ تے پہلے ہی وچارے تازی کردے نیں تے تازی کھاندے نیں۔ تے جدوں وڈیاں مارکیٹاں بند ہون گیاں، مال نہیں ملن گے، تے اوہ چھوٹے جیہڑے کم کرن والے لوک نیں، اوہ مر جان گے بھکھے۔ عمران خان صاحب، تہانوں میسج ہے کہ کرونا وائرس دی جیہڑی وبا پھیلی ہے، اوہدا علاج کرو، ساڈا کاروبار نہ بند کرو، تہاڈی مہربانی ہے جی۔ اسی جیہڑا روز کمانے آں، اوہی کھانے آں۔ جے اسی گھر بہہ گئے تے کھاواں گے کتھوں؟ حالات ایڈے مندے نیں کاروبار دے کہ کجھ نہیں کما سکدے، کجھ نہیں کر سکدے۔ تے ہن تے روڈاں تے جا کے تسی ویکھ لو رات نوں تسی کہ کم ہوندا ہی نہیں، بندہ ہی کوئی نہیں نظر آندا تہانوں۔ پہلے کجھ کاروبار ہو رہیا سی، ہن اوہ وی بالکل بیڑا غرق کرتا ہے۔ کپڑے رنگ کرنا، گاہک ہیگا کوئی نہیں دا۔ پہلے گاہک نہیں سی ہیگا، اتوں تسی مارکیٹاں بند کرن لگ پئے۔ اینے حالات خراب ہوئے پئے نیں، دسو کیہڑے پاسے جائیے، کتھوں جا کے روٹی منگیے؟ سانوں کوئی بجلی دا بل ہی 2 مہینیاں دا معاف کر دے۔ کرونا وائرس نے ہر طبقے نوں پریشان کر چھڈیا ہے۔ ہر بندہ سوچ رہیا ہے کہ خبرے ہور کنا عرصہ اس عذاب وچ لنگھنا ہے۔